دن ڈاڑی نال جو بہاری دینا ہے وہ بندہ ہاتھ چوائے جن سمجھ آوے جن سمجھ نہ آوے لالا چھٹی ہے پتہ لگے کتنے بندہ گال سمجھے این سلیمان دا ہاتھ ناپ کے وہاں کے ڈاڑی نال جو بہاری دینا ہے آج ساکو ڈسا بطول دے دروازے دا رنگ کے جی آئے ہاتھ چھڑا کے آدھے شرم نہیں بھی آدھا میں کدیں زار آدھا دار ڈٹھا ہے آئے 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 ہاتھ اچھے آئے داری میں کدیں سیدہ دا دروازہ جناب فضا تو دیکھو تخت بخت دولت حکومت راج فوج کیڑی شے جیڑی شے جناب فضا کو کوئی نہیں سمجھ آئی تو آنو یہ کچھ بندہ چاہتا ہے بھی میرا نا ہوئے میری کل دولت ہوئے پتر ہوئے فوج ہوئے میرے آرڈر چلے وہ تو ہر شے بی بی کل ہائی جڑے سمجھائے دعا کر چھڑائے تخت بخت دولت حکومت راج ہر شے چھوڑ کے اتھا آکے بہاریاں دیتی ہیں نیس گنگے بلے سے تین 14 زبان دیتی ہے برتن دھوتے نیس کپڑے حسن تے حسین دے دھوتے نیس کوئی سنی بھیرا آیا بیٹھے نہ بولے چھٹی ہے شیعہ نہ بولے اتھے دکھ لگ سی مدینے دی عورتاں جناب فضا دا ہاتھ ناپ کے لے کے آدن ساکو آج پتہ لگئے تو اتھا شہزادی ہاں تیرے کولو شاہی آئی تخت آئی بخت آئی دولت آئی میں چہرے دیکھ سا کتنی رونا کان دیئے یہ ہر شاہی چھوڑ کے تے اتھا بہاریاں تے برتن دھوندی پہیں لدھا کے ہی ملا کے ہی اتھے ٹھاٹ پوے تا دعا کر چھوڑیں عورتاں دے اکھ چاک پا کے آدھی اتھا ہیک ملک دی شاہی آئی جڈاں دی اتھا آئیاں ہون میں دی عرشالاں تے شاہی ہے حیداری یا علی ہون میری فرشالاں تے بھی ہون میری کائنات تے شاہیے انہاں دے برتن دھومن نال تے کپڑے دھومن نال انہاں اجر اتنا دیتا ہے جو میں سوچ نہ سکدی دل چاہے تا جبریل نو کھڑا سکدی ہاں بابا جی ان تو سونا ماحول بن گیا 70 پیادہ نبی دھی سدیندہ آئی بولو علی بھین سدیندہ آئی لالا سیدہ بھین سدیندی حسن تے حسین ماں سدیندہ ایک دی نبی پوچھا ہے سارا دین جو کم کریں دی ہیں تھک دی کوئی نہ ہے نبی دے کو ہاتھ بن کیا دے تیری نبوت دی قسم ہے تھک دیاں ضعیفاں کم کریں دیاں جڑے دیگر تے نہیں آندے تے نوے بھرا میری جھولی چ بائے کہ ماں سدیندے نا کوئی تو حاضر بیٹھا ہو سی مولا زندگی دراز رکھے بڑا سونا استقبال کیتا وے ایک نہیں سوچا آخری بات بھی نبی دھی سدیندہ ہے علی بین سیدہ بین حسن تے حسین ماں آخری بات توجہ کر چھڑائے آج دعوت دینیاں جڑے سمجھدار سارے سمجھدار ہو جملے تے پہنچ گئے دیکھا میرے حجرے تک آندن یا نہیں آندے میری دعوت قبول کر دینے سارے جو جھولیاں چاہوے تے ذکر سنن لگے ہو دعوت دیتی نبی کو علی کو بیا شام دا کھانا میرے کول جناب سیدہ کو لکھ لگ سی شیعہ تے جنہاں دا ہون ہاتھ نہ چاہوا حسن نو دعوت دے کے سیدہ ٹوریے چوتھا قدم چاہے اپنے آپ کو آدھی جیتی حسین نو نہ آنکھیں 5 پورے نہیں تھیں دے ہاتھ اچھے حیداری دعوت پنجانو دے کے سمیٹ لیا ہے سارا مضمون نتیجہ تے آ کے اپنے حجرے چ بیٹھی ہے دعوت دے آئیے عرش دے وزدیاں نو شمس باز دے ہاتھ نہ سمجھائے امام حسین دے ذاکر دے ہاتھ سمجھائے حقداروں ماتا دعا کرائے ایک بندے نو لالا کوئی دعوت دے آوے نا سارے مہمان نواز بیٹھے ہو بھی شامی لنگر کھانا میرے کول کھاویں تو سارا نہیں گھارا لانو
आराम ते नहीं करन देंदा बे हुण ए शै पका ए शै पकाओ मेरे मेहमान आंदे पैन कौन बुले सी ते कौन दुआ करे सी फिजा दावत दे आइए अर्श दे वसदियां नो आए हाय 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 सैयदादा दावत दे आइए मोहम्मद वाले मोहम्मद नु दावत दे आइए जन्नत दे मालका नु चाचा तेरी चिट्टी दाढ़ी दी कसम है बह गई है हुजरे च मुसल्ला विछाए चला ला तस्बीह नमाज सजदा जेड़े बिल्कुल दी लान दे करीब है नबी हकल मारी है शबीर जी नाना ये कौन बैठी है अम्मा फिजा कित्थां बैठी है मुसल्ले ते दी लांदा पे नाना लांदा पे आज दावत कर गई है आए हाय हाय जगह यार जिन्हां दे चुल्हां च भाई बलदियां ने मेहमान आंदे ये दावत कर गई है ते बैठी मुसल्ले ते है ते खाना तां तैयार नहीं पिया थींदा पकदा कोई नहीं तू पुछिया तेरे नाल प्यार करेंदी है भी दावत है या कोई नहीं हुण ए साल दाद दे ना धूल कलाल थोड़ी है 70 दा वजन डेरे शबीर कोल आके मुसल्ले दे खड़े अम्मा सर चा के दिए ए अजे टाइम रांदा नहीं जेड़े समझ गए दुआ कर छुड़ाए बस मुक गई मेरी आखिरी बात ए नाने भेजा है नाने तो दावत दे आयो ते मुसल्ले ते बैठे हो खाना कोई नहीं वे पकेंदे पे असा आमना है मैं पूरे एडे बड़े पिंडाल दे चेहरे चेक करने रौनक कितनी आंदी है असा नहीं आमना दावत है या नहीं इंज चाचा मुसल्ले तो उठिए शबीर दे गल बई पाके मत्था चुम के आदि मगरिब दी नमाज पढ़ के तुसा पंजा आमना है तुहाडी दावत खाना मेरे कोले हुसैन आदे पकाया नहीं भी मुंह चुम के आदि मैं पकावना नहीं मैं मंगवावना है हाय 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 दोए हाथ उचे हैदरी बिस्मिल्लाह करा मैं बिस्मिल्लाह करा जी लाला दुआ कर छुड़ाए मैं पकावना नहीं मैं मंगावना है कपड़े धोवा तुआडे बर्तन धोवा ओ बिस्मिल्लाह जी इस वेड़े दे तू सडे मां नबी सडे धी सैयदा सडे भेण आज तो मैं देखना है जो नौकरी दा सिला अजर आखिरी बंदे तई मैं दुआ की ने हाथ चा के दाद दी ने वो बुजुर्ग कुर्सी ते बैठे सारा मजमा दुआ करे सतर ना पढ़ा थोड़ी मोहब्बत नु देख के शबीर वापस आए ते नाने पूछा दावत है है हौले जाए बुजुर्ग एक लफ्ज अक्सा एडे वड्डे समझदार मजमे शायद कौन दुआ करे सी कौन दा ए दे के आदे दावत है असा वंजना है नाना मगरिब दी नमाज पढ़ के असा सारा वंजना है वो हाथ चावे जन समझ आवे पता लगे कितने बंदा गल समझिए न तो छुट्टी है जन समझ ना आवे नाना वंजना है मगरिब दी नमाज दे बाद साड़ी दावत खाना अम्मा फिजा कोले नबी आदे पकवाया जो नेस शबीर आदे ना मैं पूछाया वो आदि मैं पकावना नहीं मैं मंगवावना है नबी आदे हाँ हुसैन मंगवा सकते है हाय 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 हाथ तुझे हैदरी मैं बिस्मिल्लाह करा बहुत लंबा सफर है सारे मोमना दे को हाथ अपील मिन्नत करे ना दुआ करे मौला पहुंचा दे सी ए केड़ी जरूरत हाई सज्जाद नू जहर देवण दी जड़ा फुफियां नू बाजारां च टुरदा देदा बिस्मिल्लाह करा ची चाचा मौला दी शहादत मैं नहीं पढ़नी मत तुहाडे ज़हन च होवे आखिरी ज़ाकिर दा हक बनदा है अज 5 मुहर्रम दा डी है चाचा कि लफ्ज आदा पिया एडा दुखा लफ्ज है हर शिया दी ढा निकल सी आज दे डी
جنازے دو ہیں تے باقر اکلا ہے. بسم اللہ کرا. میں مولا تیری زندگی رکھے عرشاں دے بخت ہوئے کیا روحانیت ہے. میں پنہ ہی پھوپی بھتریجی تو مسائب ہے جلدی دی وجہ تو مکمل نا ڈوک سنا سنگدا ہکے لفظ چاہدا پیاں امام حسین 71 لاش چاہیے لیکن چاہی کربلا چوئی سی چاہی 9 میلہ چوئی سی جیڑے آج جنازین باقر اکلا ہے ہک مدینے ہے دوجا شام ہے. بسم اللہ کرا. مولا تیری ہائے قبول فرماوے. لالا تھوڑا جی آئی میں آواز میں ایک دا کھولیں. کوئی شام دا زوار بیٹھے. پچھلے سال میں چاچا پہلی دفعہ شام گیا میں 5 دہاڑے شام رہا. کوئی شام دا زوار بیٹھے میری گواہی دے سے آج 5 محرم دا دیئے کہیں شیعہ دی ڈھا نہ نکلے تو ماتم کر چھڑوائے. قرآن میرے سر تے رکھا جے 14ویں پیشی ہے زینب دی. بسم اللہ کرا. کیا بات ہے یار بھائیاں دے خلوص دی. بھامیں موسم جے جیاں آئی میں لکھ دفعہ کا میں ایک لفظ آدھا پیاں ہر بندے دا حق ہے آج دا دین ڈامی تو گھٹ نہیں. ماتم کر چھوڑیں ہائے کر چھوڑیں سر تے سینے تے چہرے تے. کوئی شام دا زوار بیٹھے میری گواہی دے سن جڑے نہیں گئے مولا اتنے تائیں موت نہ دے وے جیتی شام نہ دیکھیں. 38 فٹ بازار حمیدیہ لالا چوڑا ہے. آج شیعہ نہ روے تا کون روسی. رکھ میرے سر تے قرآن اون 38 فٹ چوڑے بازار ہے زینب نو ٹورن دا راہ نہیں لگدا. حوصلہ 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 ماتمیہ جی چاچا لکھ دفعہ کھاں 38 فٹ چوڑا بازار. 27 بندے اساں جڑے بازار حمیدیہ چ زوار صاحب ٹورے ہیں نا 8 پردہ دار ہیں 19 مردہ سے. میں نو منظر وقت نہیں بھلدا قبر دیاں کندھاں تائیں اتنا راشائی بندے نال بندہ ہائی. اساں اس سرے تو 27 بندے بازار حمیدیہ چ ٹورے ہیں. کوئی سنی بھیرا نہ روے جڑے شیعہ بیٹھے 4 5 قدم چین راج دی وجہ تو رک کے. ایک ضعیفہ زوارن اس میرا ہاتھ ناپ کے آکھا ہے وہاں کہ شمس باز ساڑی خوش نصیبی ہے اس شام دا بازار ہے تے ساڑے نال حسین دا ذاکر ہیں مسافر شام دا ذاکر ہیں. ایک بند تا سنا چاہ دھول کند کلان لے وجہ میں دے ہاتھ نہیں چھوڑا میرے منہ نکلا ہے نہیں جوڑ بازار تے زینب دا. مرضی تیری اپنی ہائے تو سارا کر چھوڑی نہ ہی جوڑ بازار تے. اتھو میں نو 2 سپاہی فوجی شام دے جنہ کہے حاجی خاموش ممنوع خاموش. میں نے صلاح رہا کہ شمس نہیں پڑھن دیں دے شام نہ ماتم کرن دیں دیں نہ مجلس پڑھن دیں دیں نہ پڑھ. مسافران لے قبرستان یا زینبیہ بی بی دے حرم چ رج کے پڑھ گئے نے. بس میرا ہاتھ چھوڑا نے تے انجو ٹورن تے میں دی گالتا بولی سمجھیں دے نائن. چاچا میں انہاں دے پچھو دے کیا کہ شامیوں آج تا دے وے خاموش تے جدہ دھی علی دی گزری ہے. اس ویلے تا شور مچیں دے ہاوے سادالے دروازے تے جدہ پہنچے ہیں. میں کسے ذاکر مولوی کتاب دی گل نہیں میں اپنی اکھیں ڈٹھا واقعہ پڑھدا پیاں. میں اپنے قدم مارنے بھائی جان شروع کیتے سادالے دروازے تو دربار یزید دے گیڑ تائیں. شاہ جی تیری جد دی قسم ہے 76 قدم میڈا تھائے 2.5 تو 3 منٹ لگیں. کو بیٹھے ماتمی دے مجمع جتھاں سا کو 3 منٹ لگیں اتھاں آلیہ دے 3 دہاڑے لگیں. نہیں سمجھی اجائیں کہا میں بسم اللہ کراں ہائے کر کے روانہ لے جتھاں 2.5 تو 3 منٹ لگیں. بھائی جان اتھاں علی دی دھی دا 72 گھنٹہ لگے. بسم اللہ کراں میں بسم اللہ کراں مولا زندگی دراز رکھے. اگلا جڑا لفظ ہے نا
جی آکھاں میں لکھ دفعہ کہاں انج بائے بائے کے ٹر دی آئی تے آدھی آئی یا راہ دیو یا چادر دیو میں زہرا دی دیا اللہ مان جیڑا اگلا لفظ ہے نا قبلہ میرے حصے دیاں مجلساں جداں دا میں شام چوں آیا میرے حصے دیاں مجلساں جملے تے مکین کل بھی بھیرے علی پور سیدہ اس تو اگے پڑھا نہیں کہہ نہیں دیتا دوسرے دن اسی گئے ہیں مسافران علی قبرستان 11 کلومیٹر سفر ہے زینبیہ تو بی بی دے حرم تو مسافران علی قبرستان 11 کلومیٹر اتھاں ستی پئی او جڑی حسین دی 4 سال دی کہہ دن دی مرضی تیری اپنی وقت اجازت میں بسم اللہ کراں دیر سفر کرنا ہے وقت اپیلے دعا کر چھڑائے مولا پہنچا دے سی جیڑی آخری زیارت ہے نا دھول کلاں لے ہو ایک دفعہ ہائے تیری تمبوہ نہ لگے جناب معصومہ دے حرم چو نکلو اس دیوار دے وچ دروازہ ہے اس تو اگے سارا قبرستان مسافران لے مرویسی و شیعہ اللہ جانے کیا ماتم کرے سیں تے کتنے وین کرے سیں جیڑی آخری زیارت ہے نا مسافران لے قبرستان او جناب فضا دیئے ہاں جنابی تو مجلس دے بعد مسلح بچھا کے اپنے مقدر دا گلہ کریں کہیں دی زیارت ہے بولو بس میں مکائی کھڑا جناب فضا دی حبش دی شہزادی دی بھائی جان آخری زیارت ہے ممبر دی قسم ایسا 27 بندے دروازے تے کھڑے ہیں یہ چھوٹا جیاں دروازہ ہے بالکل ضعیف جیاں کمرہ ہے کوئی سنی پھرا ماتم نہ کرے جڑے جیا بیٹھے ہو مولوی صاحب دروازے تے باروں لکھا ہے کنیز زہرا آج بی بی دی شہادت بھی کیڑا بندہ ہے جڑا شام تک یا جتھاں جملہ یاد آوی تیری ہائے نکلے میرے حق دعا کریں اسا 27 بندے اندر گئے میں ڈٹھے ایک پرانی جائیں چادر ہے جڑی فضا دی قبر تے پئی ہے مولا ایک دفعہ سارے عزادارانوں جھا وکھاوے اے قبر ہے اے دیوار ہے یعنی کہ 2 بندے رل کے نہیں ٹر سکتے اتنی تنگ جگہ ہے جھکی جائیں چھاتے اس تو بعد جڑا نہ روے مقدر دا گلہ کرے اساں ہک نوے دا مصرہ میں پڑھا ہے اساں 27 بندہ نو ہوش کوئی نہیں اساں باہر نکلے ہیں تے میں 5 دی ہارے ہکا گل سچیندہ رہی ہاں ای تو ہر کائیں دے حرم بن گئے مختار دا بن گئے جناب حر دا بن گئے حبیب ابن مظاہر امام حسین دے حرم چ دفنے میں تینا پتھر دا کلے جاتا نہیں تے میں رو کے شام چاہ کے حرم تائندہ بنے ہاں جڑی 9 گھنٹے کھڑی رہی حرم تائندہ بنے ہاں جڑی ہر جات پتھر جل اللہ مان حوصلہ کربلا بنوے سی تے میری سطر سمجھی ذمہ دار آدمی قبلہ صاحب میرے بعد بیٹھے چاچا میں 4 تو 5 دہاڑے شام پوچھ دا رہیاں جو فضا دا حرم کیوں نہیں بنا کوئی بیٹھے ماتمی 5 محرم نو چوتھے دہاڑے میرے سید ہاتھ نہ پے تو وہاں کے شمس باس آتے کو میں دساں جو فضا دا حرم کیوں نہیں بنا ہائے ضرور کرے ہاں جنابی مکھن دسا وہاں کے 4 دفعہ ایران تے انڈیا آلے نقشہ بنوا کے لائے آئیں جو اساں فضا دا حرم بنے ہیں اساں پانی اپنا لایا سو ایک ہاتھ سارتے مارے ہیں جا مستری لینے ہیں فضا دی قبر حل ویندی آئی تے قبر چواز آن دیئے میڈا حرم نہ بناؤ پہلے زہرا دا بناؤ او پہلے ہوندہ بناؤ جہاں قبر تے چھاں کوئی نہیں اللہ مان بھلا ہوئے بھائی فیصل یاسر راضی روائے تو آڈا حکم ہے
بہت زیادہ بس اتنا ایک وینٹ سنو 25,000 بلب لالا 25,000 بلب دکھ لگ سی 25,000 بلب جڑا ہر جمعرات مسجد نبوی وچ بلدا ہے بطول دی قبر تے اندھارا ہے محمد دی دھی دی قبر تے چھان کوئی نہیں فضا کے پہلے میرا حرم نہ بناؤ پہلے اوندہ بناؤ جندی قبر تے دھوپے جتھاں کھڑن کوئی نہیں دیندہ راضی روائے تھائیں ہک وین 73 فرقے دے مسلمان اپنی مسجدہ دے سپیکر کھلے نے بھائی جان نبی تے درود سلام پڑھ دیں کیڑا بندہ جڑا جا نہیں رو سنگا درود سلام پڑھ کے مت مسلح تے بہ ویندے تے اپنے آپ کو فخر نال ہک بے کو دسیندے بھی سادے سلام دی آواز نبی مدینے سنیے آج 5 محرم دا دیئے سونڈے او کیمرے میں امام حسین دا زوار بھی ہاں مولا دا ذاکر بھی ہاں اس وقت واڈا مہمان ہاں یہ ہاتھ بن کے منت کرے نا مسلمانوں کوئی شک نہیں نبی ہر کہیں دی آواز سن دے آج شامی مسلح تے بہ کے ہکا گل سوچیں میں وین کریں نا تیری ہائے تمبو نہ لگے تیرا سادہ سلام سن دے آج شام مسلح تے بہ کے سوچیں جڑا تیرا سادہ سلام سن دے دھی دے وین نہیں سن دا واہ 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 یار کربلا بڑا چھوڑی حوصلہ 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 جوانی راجمان ہے جیڑا تیرے سارے سلام سن دے کیا دی دے وین نہیں سن دا جیڑی روز نال ستی پئی انہیں تڑپ گیا دیئے بابا وہ ہاتھ تروٹ گئے نا جنانو چمدہ ہوئے آدھیے بابا تیرے بعد سجے ہاتھ نا واہ بھائی واہ بھائی واہ بڑی روحانیت ہے یا 4 وین کرنے ہک وین میں نہ کرا اتنا گریا نہ ہوندہ جڑا 3 جمع دی علسانی ہون میں جوانہ دی منت کرے ساں ہائے کر چھڑائے شبیر نانے دی قبر تے آئے ہو جڑے مات میں آدھے نانا میں ایک سوال کرنا ہے آدھے پوچھا دے نانا مدینہ کہیں دے نبی آدھے حسین مدینہ میں محمد آئے قبر تے ٹکر مار کے آدھے مدینہ محمد آئے دھی زخمی کہیں دیئے آدھے نانا میری ماں دے ہاتھ تروٹ گئے مرحبا مرحبا شاباس بھئی اے سید وارث مطامے میں تے اشارہ کر چھوڑے میں نہ دے شمع سباس نہ لکھا حسین دی ماں دے ہاتھ نہیں تروٹے پسلیاں تروٹ گئے آخری وین اجا نبی دے وین نہیں مکے اگے مسائب نہیں خون دا سمندر ہے نجف علی دی زری حلی ہے نجف دوالی سرد پٹے حقل مار کیا دے نبیان دا سلطان تیری ایک دی ہے تیری دی دکھ ڈٹھے نہ ستی تیرے شہر بھئی آدھے میں او غریب میری کوئی شام ہے آدھے میری کوئی لاہور قبرانہ اللہ مان اللہ مان اللہ مان اے تا بھائیاں دا خلوص ہے نا لالا آخری وین آج محرم 5 ہے دا محرم دا نہیں ہے ہر شیعہ
جڑے نکیاں دھیاں رکھ دے ہو میں منت کرے سا دھول کلال اس وین تے ہی قد سر تے مرائے اجا نبی تے علی دے وین نہیں مک دے کربلا حسین زری تو بحران دے موت پیٹ گیا دے نانا تو بھی امیر آدھے بابا تو ہی امیر تو آدھیاں دھیاں دکھ رچھر جڑا قبر چلتیاں نا ہاتھ آزاد آئیں او جڑا میری 4 سالان دی لتھیے ہاتھ رو دھے ہوئے آئیں او کفر کوئی نا میلا چولا او میری دید کان زخمی ہے